تے برا دا ذکر ہوندا اے صدا بستیاں رانو بستیاں جتے سرکار وفاد عالم لہراندا اے او بوئے وسن جڑے پاک بتول دے بوئے دا حیا کریندن او حد کدی کسے کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمی شبیر واسطے بلند ہوندا اے جڑے بندے آمین شامل نہیں ہوئے دعا دی قبولیت دا معیار ذاکر نہیں ہوندا دعا دی قبولیت دا معیار اے مجلس حسین علیہ السلام ہے ہر ممبر تے ہر مجلس وچ گزارش کردا رہنا پڑھن والا عالم ہوے ذاکر ہوے ڈٹھیا ہوے نہ ڈٹھیا ہوے سنیا ہوے نہ سنیا ہوے دعا منگے تے آمین آکھی کرو وجہ دعا منگن والا چہرہ تبدیل ہو سکدا ہے قبول کرن والا چہرہ تبدیل نہیں ہو سکدا جڑے بیمار ہیں مالک سے تے کلی عطا فرمائے جڑے بے اولاد ہیں مالک اولاد نرین عطا فرمائے سادات جتھے جتھے موجود ہے مالک عزت پردے سلامت رکھیں آخری دعا حجت خدا بقیت اللہ سرکار قائم دا مالک جل ظہور فرمائے دعا مندی قبولیت واسطے ذکر پاک دی قبولیت واسطے سارے رل کے بابا جبلن صلوات بسم اللہ اگر ناراض نہ ہو تو سامنے آون جو آکھو تا ممبر تھوڑا جہا پھیر دے بھی ہے نہیں تو تسی زحمت کر دو جوان جہان ہو یار بڈھے بندے بیٹھے کرما لیا تسی یا اجازت ہے تھوڑا جہا سبق سنا لیجیے شعور ذات لہو میں اتار دیتا ہے ویکھنا میرے پاس سے میں تھوڑا کوئی لمحہ ضائع نہیں کیتا میں ممنون اپنے بھراواں دا جنہاں مہربانی فرمائی تے انہیں تھوڑا جا میں انہاں دے درمیان اور تہاڈے درمیان حائل نہ ہوا شعور ذات لہو میں اتار دیتا ہے یہ خد و خال کی صورت نکھار دیتا ہے بندے ادن علی علی کرے نراندن اللہ جنے لبدا کیے شعور ذات لہو میں اتار دیتا ہے یہ خد و خال کی صورت نکھار دیتا ہے علی کے ذکر سے قسمت سوارنے والو علی کا ذکر تو نسلیں سوار دیتا ہے علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے کوئی جو آئے رستے میں رکاوٹ دور ہوتی ہے یا علی کے چاہنے والو تمہاری خیر ہو سن لو علی کا نام لینے سے تھکاوٹ دور ہوتی پدر دی محبت دا کاس بندا ہے آخری ربائی پنجابی زبان دی بندا تو مراد انہاں دا بننا یا جمنا نہیں بندا تو مراد شہری حوالے نال رشتے نال رشتہ جڑنا ہے میں بندہ ویکھنا ہے جڑا عالم والے دا نوکر تے ہتھ بلند نہیں کردا پدر دی محبت دا عکاس بندا ہے تو سپیاں گلے نئے الماس بندا ہے پدر دی محبت دا عکاس بندا ہے تو سپیاں گلے نئے او الماس بندا ہے تو یوسف دے ویراں دا ڈریا ہویا ہے بھرا چنگا ہووے تا عباس بندا ہے نہ ہتھا دی خیر ہووے بسم اللہ کرن کسے کمینے دے محتاج نہ ہون سونی صلوات محمد و آل محمد دی ذات تھوڑی مدد کرے بھائی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن صلوات و سلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات کچھ بندے درود شامل نہیں ہوئے سارے صلوات پڑھو آل محمد ذات
والسلام على من كان نبيا بين الماء والدين صلوات وخاتم النبي وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات اللهم صل على محمد وآل محمد. سادات گرے سادات شیعہ سنن تشریف فرماؤ. ایسا طیب طائر گھرانہ جنہ تے درود پڑھیے تے اللہ نماز قبول کریں دے نہ پڑھیے تے اللہ نماز بھی قبول نہیں کریں دے اپنی نماز دی قبولیت واسطے صلوات پڑھ لو. کچھ بندے انداز سے پاسے خیال ہے انج دی صلوات پڑھو انہاں دا ذکر ال خیال ہو ونے. آباد رہو سلامت رہو. مالک تنو کسی کمینے دا محتاج نہ بنے. طبیعت ہے بھائی جی ویکھو میرے اللہ چاہ ایک یقین قصیدہ دو وین تے طالب دعا جتنا بھرا من الوعدہ کیتا ہے طبیعت ہے. جی میں قصیدے دے بعد پڑھ سوں ناراض نہ ہوئے. چلو ڈیڑھ بھی نہیں ایک قصیدہ دو وین تے طالب دعا اچھی جی سلوات پڑھو جناب نو قصیدہ سنو. ناراض نہ ہوئے اس نو اچیا دیو تو بعد جھک جی سلوات پڑھ لو. شاید بس پریشان ہو خیر ہوئے ہتھانو سلام ہے سبحان اللہ صدقے جاواں نسلا دی خیر ہوے وفا غازی ہے حیا غازی ہے دا
دسانا کیویک کیا غالی وفا غالی حیا غالی دسانا رجوع سادات امام بارگاہ کربلا مولا میرے مولا دے محرالِ عزادار سرکارِ وفا دے نوکر المال بادشاہ دا قصیدہ شروع کیتا ہے شاید عباس بندہ ویکھنا ہے جیڑا المال دا نوکر ہے تے سانی تے بولے نا حیا غازی نبی سونے دی دعا ہے زہرا مگر زہرا دی دعا غازی سلام نہ ہتھوں سلام صدقے جاوا بسم اللہ کر صدقے جاوا بسم اللہ کر جوانیاں نصیب ہون صدقے جاوا نبی سونے دی دعا ہے زہرا مگر زہرا دی شیر میں ہکو پڑھنا ہے تے اے میں نہیں آکھنا جو میں دیواراں تے لکھوانا نہیں ذکر گئے تہاڈے کلیجیاں تے لکھیو ہے شبیر دا نام تہاڈیاں نسلاں دے تہاڈیاں پہچانیاں تے لکھیا دیوار تے میں نہیں کوئی نہیں رکھدی لیکن وعدہ کرے نا کل تک داد دیو تے اٹھ کے داد دیو بے گل منظور جی داد گھٹ ہے شیر بلند ویکھنا میرے پاس اے ہر بچے وڈے دی زبان تے جو المالے بڑے وفا کیتی المالے بڑے وفا انہی گل اے تے کوئی شک نہیں کائنات وچ وفا دے خالق دا نام عباس ہے لیکن جی المالے وفا کیتی اے تے بتول دے پتراں تے گھٹ تے کوئی نہیں نہ کیتی انہاں عباس دا بھی ادھار نہیں رکھیا بھائی شاید عباس جی ویکھنا میرے پاس دعن سنیندہ ہے اللہ واسطے سبحان اللہ شیر میں ہکو پڑھنے المالے دا بھی ہدار رسول دیاں پتران نہیں رکھیا میں وقت آدھا داوے نال پیانا المالے وفا کی تھی میرے مولا دے زائر بھی بیٹھے انہیں جیڑے زیارات تے گئن مالک تو اڈیاں ڈیوٹیاں قبول فرمائے جیڑے نہیں گئے رسول دا پتر تنو اپنی پاک بارگاہ چ بلاوے بین الحرمین بھائی جان روزہ حسین دا حرم حسین دا بسم اللہ کرنا مولا زندگی دراز سنائے لو جی میری خوش نصیبی جو بھائی صاحب کب بھی آگئے انہاں دی موجودگی جتنی آزادار حلالی بیٹھو تواڈے سامنے بہت بڑا شیر پہ پڑھنا حرم مولا حسین دا خدار نہیں رکھ دے ویکھنا اس گل تے ذہن رکھ دے خدار نہیں رکھ دے حرم مولا حسین دا اتے علم غازی دا نہیں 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 کچھ بندے پیچھے رہ گئے چلو جی نانا جی بھی نہیں سمجھ آئی تو میں اور سمجھا دینا قبر زری مولا حسین علیہ السلام علم عباس تھا اچھا جس زری ویکھنی نا اس اس طریقے نال ویکھنی سامنے نظر آویں دی ہائے تہاڈی کریمی تو صدقے تے جس علم ویکھنا ہے اوئے ہوئے سر چونا پوسی ہے ہائے ہائے علم عباس دا حرم مولا حسین دا اس تو بڑا شیر کوئی نہیں اس دی دلیل پیا دینا حسین دراج علم غازی دا حسین دراج علم غازی دا پیا لہرا کے جہان نڈس دا حسین تغازی جدا نہیں آج بھی پھرا دے سر تے کھڑا غازی زندگی باقی ملاقات باقی سفر ڈھیر کرنا ہی بھائی جاندہ حکم حکم دی تعمیل ہو گئی تو نے چہرے دی زیارت ہو گئی میں ممنون اپنے بھراواں دا ملک صاحب دا بھی اور بھائی جان دا بھی جو وقت دیتا نے فضائل جتنا پڑھیے داد جتنی دہیے نعرے جتنے ماریے ثواب ضرور ہے
جڑیاں ڈیگر دیاں لٹیاں سینیاں انہاں دی حسرت تے رہائی کرنا ویکھنا میرے پاس یارو ملنگے تسی اپنی نماز پڑھو جڑیاں ڈیگر دیاں لٹیاں سینیاں انہاں دی حسرت تے رہائی کرنا دکھاں دی کہانی دے دو وین تے منبر بھراواں دے حوالے دکھاں دی کہانی سنو کہ اکھ دکھاں دی کہانی سنو دکھاں دی کہانی سنو دوہن بہن تے بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا شالا بس جا رہے ویکھی میرے پاس ہے میں مصحف پڑھدا پیا بسم اللہ کرا فطرت دی ہے گل جتنے دھیاں لے بیٹھے ہو پہلیاں سترہ بھائی صاحب جی مولا زندگی دراز کرے فطرت دیاں دو اگلیاں سترہ میں اپنا مقصد سناونا غربت دی دھی جتنی مسکین ہوئے جتھا دنیا تے عزما کے کدی پے کے گھر وچ نہیں آندی او میلے کپڑے شالا وسدر ہے صدقے جاوا کدی پے کے گھر وچ نہیں آندی او میلے کپڑے زمانے دیاں دھیاں دی گل کیتی ہے صدقے جاوا اگلی غربت سناوا اکبر دی مات دی لکھور توڑے دی جتنی مسکین ہوے ڈٹھا دنیا تے ازما کے کدی پے کے گھر وچ نہیں آندی او میلے کپڑے بس دار صدقے جاوا معافی منگ کے پہلے زمانے دیاں دھیاں دی گل کیتی ہے ہن اکبر دی ماں دا دکھ سناوا بی بی فرما دن ماں پہلی دھیاں جیری حلا بیٹی آئیا منہ والا نال لکھا کے میرے پیو دے واقف ہس دے ہاں میرے بالکل سامنے شالا وسدا رہے شالا وسد صدقے لکھ واری آکھا لکھ واری آکھا ہر مجلس شو اپیل کرے نا ہر ممبر تی ہاتھ جوڑ کے منت کرے نا رانا اللہ کل پتر منگنا لیا اللہ کل ایک دھی ضرور مانگ شالا وسدا رہے شریف جو ہے تیری ہائے نکل گئی پترا نال بندہ امیر سدی دئی دھیا نال بندہ شریف سدی دئی شالا وسدا رہے پترا نال بندہ دولت مند سدی دئی دھیا نال بندہ غیرت مند کچھ بندے حیران ہیں بندے پترا واسطے سکھ دین اے دھی واسطے دعا پیا منگ دے دھی دی قدر ویکھنی آئی گھر لگاوان دھی نو وکھرا بہا کے پچھی اے گھر کس دا ہے تیرے سمجھن تو صدقے جاواں دھی آکھسی باما تیرے پترا دا گھر ہے وت پچھی اے دولت کس دی ہے دھی آکھسی بابا تیرے پترا دی تو دھین آکھی آج میں جینا کوئی سے مانگ چا اکھی نال ویکھی دھی دولت نہیں منگنی تیرے گالے چ باہی چپاسی او تیری پہچانی چمکی آکھسی بابا میں نو دولت دی لوڑ نہیں میں تیری زندگی دی دعا مانگ دی
بابا شالا پترا نال وسدا الحمد لله الحمد لله الحمد لله سونا رپيو بس تي هيك يا ڈيڈ ہور وے دھی دی قدر ویکھنی اوتھے ویکھ جتھے پیو دا میت ہووے میت موسم دا اثر نہیں آندا پر دھی دی فطرت موسم سرد ہووے میت گرم کپڑے رکھ دی زمین تباہ کراون والے موسم گرم ہووے دھی ہتھ نال چھا بڑے دی اللہ جڑے کے سن کرونا اے نو لاکھ مارن والا کلی دھی چھڑاون والی ہر کوئی آدائی مارا ہکو دیا دیا اینا الحمدللہ الحمدللہ بھین بھی آدیا اینا مار دھی بھی آدیا اینا مار فرق اتنا بھین ستر قدم تے دھی کول کھڑو کے بھین سر تے قرآن رکھیا دیا اینا مار دھی ہاتھ جوڑ کیا دی کچھ بندے امیر بن کے سن دے پین بہن ماں دیا قسم چا کے آدی آئی نہ مار عمر بھاوے تھوڑی آئی دھی خنجر چ ہاتھ پایا ہادی آئی حوصلے نال مار ادا چھڑاون لگا ہن رن جی میرا ون دا حق ہے کوئی سید بیٹھا ہے تو معافی مانگ کے جدا سمر سمجھ آئے حسین دی دھی خنجر نہیں چلاون دین دی اس خنجر زمین تے رکھیا ہے حسین دی دھی دے دوویں ہاتھ نہ پہن سجے ہاتھ نال اجرے رسالت دتا ہے منہ دے بھار جان پئیے حق بندا اٹھی آئی خیمے منیا خیمے نہیں گئی ممبر دی قسم ہے اُدے گئی ہے جدی المالا عباس چاچا نو سڈ مار کیا دیے بیٹھا سایا کڈ کڈ قتل کریں دئی او میرے پیو کو شمار